حضرت سمامہ بن اوسال رضی اللہ تعالی عنہ ایک یمامہ علاقہ ہے او دے نال تعلق رکھدے ہیں. میرے محبوب علیہ السلام نال بڑی عداوت، بڑی دشمنی، بڑی نفرت. اے اپنی ایک لشکر تیار کیتا سی، ایک تحریک بنائی سی، نے تنظیم بنائی. ان دا سربراہ سمامہ بن اوسال. آپ بیان کر دے نے کہ ایک دن نا میں مکے ول جانا چاہ رہا سا تے رستے دے وچ مینوں مسلماناں نے قیدی کر لیا، گرفتار کر لیا تے مسجد نبوی دے تھم دے نال لیا کے مینوں بن دیتا. حضرت سمامہ بن اوسال کہندے نے جدوں مینوں مسجد نبوی شریف دے پلر دے نال لیا کے بنیا نا، تھوڑا جا وقت گزریا تے آمینہ دا لال تشریف لے کے آ گیا. حضور اکرم علیہ السلام جدو تشریف لے کے آئے نا تے آقا علیہ السلام میرے سامنے تشریف لیا کے فرماندے نے سمامہ دس کی خیال ہے؟ تو ایس ٹائم ساڈے قبضے دے وچ تیرے ذہن وچ دو خیال آ رہے نے. تو اس ٹائم اے سوچنا ہے پیا کہ شاید مینوں چھوڑ دیں گے یا مینوں قتل کر دیں گے. آقا علیہ السلام نے فرمایا تیرا کی خیال ہے، تیرے نال کی کریے؟ اے جنہ دے سینے اجے نور ایمان دے نال روشن نہیں. حضرت سمامہ کہندے نے میں متھے تے وٹ پا کے کیا اے مسلماناں دے نبی، میں کوئی عام بندہ نہیں، میں اپنے علاقے دا بڑا بڑا سربراہ ہاں تے لمبردار ہاں، چودھری ہاں. اگر مینوں قتل کرو گے تے پھر ایک چودھری دا قتل تے بڑا مہنگا پیندا ہے نا، پھر اون دے واسطے خون ریزیاں بھی ہوندیاں نے، خون خرابے بھی ہوندے نے. اور اگر تسی مینوں ویسے ہی چھوڑ دیو تے میں تہاڈا شکر گزار رہاں گا، میں احسان دا بدلہ احسان دے طور تے ادا کراں گا. اور اگر تیسری بات کہن لگے کہ سنیا اگر میرے کول کچھ مال لے کے مینوں چھوڑنا چاہندے ہو تے جنہ آندے ہو میں مال بھی دین واسطے تیار ہاں. آقا علیہ السلام نے ایک گلاں سنیاں نا تے آپ واپس تشریف لے گئے. دوسرے دن آئے سمامہ نو بنیا ہویا ہے، اوتھے تشریف لے کے آئے، ایو سوال کیتے انہاں ایو جواب دیتے، حضور تشریف لے گئے. تیسرا دن آیا نا تے میرے محبوب علیہ السلام نے پھر ایو سوال کیتے سمامہ دس تیرا کی خیال ہے، تیرا نال کی کریے؟ آکھیا جے میرا قتل کرو گے تے قتل دا بدلہ پھر خون خرابہ ہے، اگر مینوں چھوڑ دیو تے میں اے شکر گزاری بھی ادا کراں گا، ساری زندگی تہاڈا احسان مند رہاں گا. اگر میرے کول کوئی فدیہ لینا چاہندے ہو، مال لینا چاہندے ہو تے میں تاں وی دین واسطے تیار ہاں. نبی پاک علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا، کوئی سوال نہیں کیتا. چند لمحے گزرے، میرے محبوب نے نگاہاں اٹھ کے فرمایا صحابہ سمامہ دیاں رسیاں کھول دیتیاں جان، سمامہ دیاں رسیاں کھول دیو. حضرت سمامہ دے دل دے وچ نا ایک کھٹکا لگا ہے کہ ہے تے میری انہاں نال دشمنی، پر ایک گل دی سمجھ نہیں آئی. مینوں انہاں 3 دن آ کے سوال کیتے نے، مینوں نہ تے انہاں کوئی معاملہ دسیا کہ تیرے نال اساں اے بیتنا ہے، تیرے نال اساں اے معاملہ کرنا ہے، تیرے نال انج چلاں گے، تے کوئی مینوں جواب یا کوئی ایسا رسپانس نہیں دیتا. تے حضرت سمامہ پریشان بھی نے، لیکن کہندے نے چلو مینوں اگر رہا کر دیتا تے میں چلا جانا. لیکن حضرات ادھر محبوب نے جدوں کھولن دا آرڈر دیتا نا، حضور رسیاں کھلوا کے آپ اپنے حجرے وچ تشریف لے گئے. تے حضرت سمامہ جنن کہندے نے کہ میں مسجد نبوی وچ رسیاں کھلیاں نا تے میں باہر نو جا رہا ہوں. ہن مسجد نبوی دے سین تو جدوں میں باہر جا رہا نا، ہن صرف میرے قدم ہی باہر جاندے نے، دل میرا پھر مصطفیٰ وال آ رہا ہے، دل پھر میرا پرت کے مصطفیٰ وال آوندا ہے پیا. کہندے نے یار دیکھو کوئی بھی قیدی جنوں رہائی دا پروانہ مل جائے ان دے واسطے اس تو بڑی کوئی خوشی دی گل تے نہیں نہ ہو سکتی. تے پر تیری زلف کے قیدی بھی عجیب دیکھے ہیں، تیری زلف کے قیدی بھی عجیب دیکھے ہیں، کبھی نہیں مانگا کرتے رہائی یا رسول اللہ. تیریاں زلفاں دا جڑا قیدی ہو جائے سونیا، او ایسے قیدی تیری زلفاں دے کدی بھی رہائی منگ دے ہی نہیں. حضرت سمامہ رضی اللہ تعالی عنہ کہندے نے میں تھوڑی دیر گزری ہے، باہر چلا گیا واں، ایک کھجور دا درخت آ گیا وے، اوتے کنویں دے اندر جا کے میں غسل کیتا وے، پاک ہویا واں. میرا دل نہیں پیا کردا کہ میں اپنے علاقے وچ جاواں. حضرت سمامہ بن اوسال ایک اپنے علاقے دے لیڈر نے، انہاں دی گرفتاری دی گل پورے علاقے دے مکے دے اندر بھی پہنچ گئی ہے. انہاں دے یمامہ علاقے دے اندر گرفتاری دیاں خبراں پہنچ گئیاں نے. ہن یمامہ علاقے تے مکے دے لوگ بھی
انہاں نو چھڑان واسطے مدینے ول آ رہے نے. حضرت سمامہ بن اسال کہندے نے جدوں مینوں چھوڑیا گیا میریاں رسیاں کھول دتیاں گئیاں میں باہر گیا وا پر میرا دل کردا ہے میں اپنے آقا دے قدماں وچ جا کے بیٹھ جاواں. ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا نبی جدے نال میں پہلا کدی بھی محبت نہیں کی تھی انہاں مینوں سونے نے کوئی نقصان نہیں پہنچایا. فرماندے نے میں غسل کر کے انہاں پیراں تے واپس آ گیا وا. آ کے ویکھیا وے صحابہ بھی بیٹھے نے میرے آقا علیہ السلام بھی صحابہ دے وچ بیٹھے ہوئے نے. میرے آقا علیہ السلام دی نگاہاں میرے تے پے گئیاں نے. حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ کہندے نے میں چلدا چلدا نبی پاک دے کول آ گیا وا. آقا علیہ السلام نے فرمایا سمامہ تینوں تے اساں چھوڑ دیتا سی پھر تو واپس کیوں آ گئے. حضرت سمامہ رو کے کہندے نے سونیا میرا جسم تے میرے نال ہے پر دل تواڈے کول رہ گیا. میں تے اپنے جسم دے نال جا رہا سونیا میرا دل میرے نال کوئی نہیں پیا جاندا. میرے آقا علیہ السلام نے فرمایا کی کرنا چاہنا ہے آخنا کی چاہنا میں. انہیں آکھیا سونیا جتے صدیق اکبر نے جتے فاروق اعظم نے جتے عثمان ذوالنورین نے جتے مولا علی نے جتے بلال حبشی نے جتے تواڈے سچے تے سچے غلام نے اے سمامہ نو بھی اپنے غلاماں اپنے جان سارا دی صف دے اندر کھلار لو اپنے غلاماں دی صف دے اندر شامل فرما لو. میرے نبی نے حضرت سمامہ بن اسال نو اپنا کلمہ پڑھایا وے. واہ کڈی اچھی شان والے سمامہ نے کڈے مقدر آلہ تے اچے نے. کسے نو کلمہ کسے دا پیر پڑھاوے کسے نو کلمہ کسے دا مرشد پڑھاوے کسے نو کلمہ کسے بزرگ نے پڑھایا کسے نو کلمہ کوئی مفتی مولوانا پڑھاوے. واہ حضرت سمامہ تانوں کلمہ بھی کلمے والے آقا نے آپ پڑھایا ہویا. حضرت سمامہ رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ کے میرے محبوب دی عزت دا نعرہ لاندے نے اٹھ کے نعرہ لاندے نے. صحابہ خوشی دے نال جھوم جاندے نے. حضرات گرامی حضرت سمامہ دے جڑے لفظ نے آپ عرض کردے نے سونیا میری پہلی کفیت ایسی میں کائنات دے اندر تواڈے تو علاوہ ساریاں نال پیار کرنا سا جنی نفرت تواڈے نال کرنا سا کسے نال نہیں سی کردا. پر سونیا جننے کو ہن تسی سونے لگ دے ہو مینوں خدا دی عزت دی قسم اٹھا کے آنا مینوں اپنے باپ نال بھی اونا پیار نہیں جنہ سونیا تواڈے نال ہو گیا وے. مینوں اپنی ماں نال اونا پیار کوئی نہیں جنہ سونیا تواڈے نال ہو گیا وے. میں اپنی اولاد تو زیادہ تواڈے نال ہن پیار کرنا وا. کہندے نے ساری روئے زمین اتے تواڈے تو علاوہ سارے نال پیار کرنا سا پر سونیا ہر شے بعد وچ سونیا تیرا نمبر پہلے تیرا نمبر پہلے وے. ہر گل دا میری جن دا مالک بھی تو ہے میری جان دا مالک بھی تو ہے میرے مال دا مالک بھی تو ہے. اینی گل کیتی ہے اجازت لے لئیے اپنے علاقے ول واپس آنا چاہ رہے نے. جدوں مسجد نبوی وچوں نکلے نے صحابہ دا جم غفیر استقبال واسطے جا رہے ہیں. حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ گل مکمل کرن لگا تسلی نال سننا. سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ اپنا سفر بنیا وے مسجد نبوی دے دروں دیواراں نو اتھرواں دے نال سلامی پیش پہ کر دینے. کدی زمین دے بوسے لیندے نے پے کدی زمین مدینہ نو سلامیاں پیش کر دینے پے. آخر اونٹنی دے اتے سوار ہو گئے نے مکہ شریف آ گئے نے. جدوں مکے دے اندر داخل ہوئے نے مکے والیاں نے ویکھیا وے سانو پتہ لگ گیا سمامہ تو تے اس نبی دا کلمہ پڑھایا وے اس نبی دا کلمہ پڑھایا وے. حضرت سمامہ کہندے نے واقعی تساں صحیح سنیا وے میں اس نبی دا دامن پکڑ لیا وے اپنا آپ قربان کر کے اس نبی دا کلمہ پڑھ آیا وا.
اس نبی دا کلمہ پڑھایا وا مکے والے کہندے نے اے سمامہ بن اسال اپنے وڈیاں دے دین نوں نسی چھوڑنا او کیڑے نبی دے پیچھے لگ گیا وے سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ کہندے نے او مینوں میرے یار دے نام دا تانا نہ دیا جے مینوں اے پوچھو میں او دا دین کیوں قبول کیتا وے مینوں پوچھو گے تے میں دساں گا سمامہ کلا محمد نہیں ہو گیا اوتھے جڑا بھی ٹر جاوے محمد دا ہو کے رہ جا اوتھے جڑا ایک باری چلا جاوے وہی محمد دا غلام بن جاندا وے حضرات گرامی یمامہ دے علاقے دے اندر جڑا ہے نا آپ دا علاقہ یمامہ وے حضرت سمامہ بن اسال مکے والیاں دے نال چاول گندم منجی دا سیزن تجارت دا سلسلہ بھی جاری ہے حضرات گرامی حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ نے اپنے آقا دی غلامی دے وچ آن دا اعلان کرن تو بعد مکے والیاں نو فرمایا مکے والے اج تو بعد سن لو میں اونی دیر تک اپنے یمامہ علاقے دے وچوں تھانوں گندم بھی نہیں دیاں گا جب تک میرے آقا نے مینوں اجازت نہیں دے دینی آئے ہائے حضرت سمامہ بن اسال کہندے نے جب تک میرے رسول نے اے بھی اجازت نہ دیتی کہ سمامہ اپنے علاقے یمامہ دے وچوں گندم مکے والیاں نو دے تے میرے رسول نے اگر اجازت نہ دیتی تے میں تانوں مال بھی نہیں دینا آئے ہائے حضرت سمامہ دا اے عشق سی اے جذبہ سی نور ایمان نصیب ہو گیا سی نا تے کہندے نے مکے والے حیران ہو کے متھیاں تے بال پڑ گئے وٹ پے گئے غصے دے نال لال پیلے ہو گئے کہندے نے سمامہ پاگل ہو گئے ہیں دماغ خراب ہو گیا حضرت سمامہ بن اسال کہندے نے واقعی جڑا انہاں کول ٹر جائے نا انہوں پھر اپنی خبر رہندی کوئی نہیں انہاں آکھیا سمامہ اینی گل تے سمجھ اوندی اس نبی دا کلمہ پڑھ لیا وے او جڑے احکام دین گے انہاں تے عمل کر لویں پر اے گل سمجھ نہیں اوندی اپنے مال دا مالک بھی انہاں نوں اے تو اعلان کر لیا کہ میرے مال دا مالک بھی سونا میری جان دا مالک بھی سونا میری جند دا مالک بھی سونا حضرت سمامہ رضی اللہ تعالیٰ عنہ مکے دے ٹبے اتے چڑھ کے مکے والے نو اکٹھیا کر کے اے ہوئی تے پیغام دے رہنے او مکے والے میں کوئی غلط نہیں جے کہہ رہا میں صرف حلق دے وچوں آواز نہیں پہ کڑدا میں صرف زبان دے نال نہیں پہ کہندا میں دلوں اعلان کر رہا وا کی کہہ رہا وا میرا دل رے میری جان مدینے با میں اس شعر تے ہن گل مکمل کرن لگا تے دعوت دیاں گا بھائی جنہ جنہ دا اے جذبہ ایمان آندا ہے نا کہ واقعی ساڈے ساواں دے مالک بھی سونے آقا نے تے پڑھنا محبت دے نال جن نے بھی پڑھنا ہے غصے دے نال نہیں پڑھنا تے عاشقاں کو جھوم کے پڑھنا ہے مزہ آ جائے سارے آنکھوں ذرا حضرت سمامہ بھی یہ کہہ رہے نے میرا دل رے میری جان مدینے میرا دل رے میری جان مدینے ہلے مزہ نہیں آ رہا سارے خاموش بیٹھے ہو آنکھو میرا دل جان مدینے میرا دل رے میری جان مدینے والے میرا دل رے میری جان مدینے والے تجھ پہ صوبہ
میں قربان مدینہ اور مزے نہ لاکھوں تجھ پہ 100 بار میں قربان